میرا پیو نا ہر وقت مینوں ہر گل توں ٹوکدا رہندا سی، ہر ویلے سمجھاندا رہندا سی، پر آہندا مینوں اوہ چنگا نہیں سی لگدا، ہر ویلے برا لگدا سی وی پیو میرے نے کہنا، "پکھا کیوں چلدا پیا، ایہنوں بند کر دے، ٹوٹی کھلی، ایہنوں بند کر دے، فرش کیوں گلا ہویا وے، گھر دے وچ جیہڑیاں چیزاں، منجی ونگی پئی اوہنوں سدھی کر دے، ایسے طرح کرسیاں ونگیاں اوہناں نوں سدھیاں کر دے۔" آہندا ہر ویلے میرے پیو نے گلاں سمجھانیاں تے مینوں نا بریاں لگنیاں۔ پر آہندا میں سوچیا وی جدوں وی مینوں کتے نوکری لبھ گئی، میں سب توں پہلوں گھر چھڈ دینا، نہ گھر آؤنا، نہ پیو دے متھے لگنا، ہر ویلے میری بے عزتی ہوندی اے۔ آہندا جدوں میں پڑھ کے ویہلا ہویا، میری زندگی دا خواب سی، اک بڑی وڈی کمپنی سی کہ اگر اوہدے چ مینوں نوکری مل جائے، میری تقدیر بدل جاندی۔ تے اودوں پتہ لگا وی اوہدے چ نوکریاں آئیاں۔ جس دن میں صبح صبح انٹرویو دین جانا سی، میرا پیو مینوں سمجھان لگ پیا۔ مینوں نا بڑی چڑچڑ جیہی ہوئی، محسوس ہویا وی اج میں ٹر گیا، اگر میری نوکری ہو گئی، میں واپس نہیں آؤنا۔ آہندا جدوں میں اوتھے انٹرویو دین واسطے گیا، بڑے سارے لوک ہون بیٹھے ہون تے کئی پکھے نا اوتھے کوئی وی نہیں سی تے فالتو چلدے ہون۔ میں اٹھ کے ٹریا گیا، میں جا کے اوہ پکھے بند کر دتے۔ اوتھے کرسیاں ونگیاں پئیاں ہن، میں پھڑ کے تے لائن چ سدھیاں کر دتیاں۔ اوہ اک عادت بنی سی نا، بچپن توں پیو نے بنائی سی۔ آہندا اگے میں گیا، جدوں واش روم والی سائیڈ ول گیا تے اوتھے نا ویسے ہی ٹوٹیاں پئیاں چلدیاں ہون دو تن، میں ٹوٹیاں پھڑ کے تے بند کر دتیاں۔ موٹر چلدی سی پئی، اوہ وی بند کر دتی۔ اونے چر نوں آن کے آہندا میں کرسی تے بیٹھا تے اک بندہ آ گیا وی تہانوں اندر سددے نیں پئے۔ جدوں اندر گیا تے مینوں اوہناں نے آکھیا وی تیری نوکری جیہڑی اے نا اوہ پکی ہو گئی اے۔ آہندا میں آکھیا میرا انٹرویو وی نہیں ہویا تے میری تاں وی نوکری ہو گئی۔ اوہناں آکھیا گل ایہہ وی اسیں ویکھ لیا وے تیرا کم، تیری نوکری پکی اے۔ آہندا میں بڑا پریشان ہویا۔ اوہناں آکھیا وی توں ہر چیز بند کیتی، اسیں ویکھ لیا کہ توں اک پکھا ناجائز نہیں چلن دیندا تے توں کمپنی دا نقصان کیویں برداشت کریندا، تیرے توں اچھا تربیت یافتہ سانوں کوئی وی بندہ نظر نہیں آیا۔ آہندا جدوں اینی اوہناں گل کیتی، میریاں اکھاں چ اتھرو آ گئے، میں اوتھوں ہی دوڑ لائی تے گھر نوں بھج پیا وی میں جاندیاں اپنے پیو دا شکریہ ادا کرنا۔ جدوں ویکھیا، پیو آہندا میرا بیمار سی، گھر دے اگے بندے بڑے اکٹھے ہوئے۔ جدوں میں پچھیا، اوہناں نے کہیا تیرا پیو فوت ہو گیا۔ میں نس کے گیا، پیو دے قدماں چ ڈگ پیا، پیو دے پیر چمے، بڑے ہلائے، لیکن میرا پیو نہیں اٹھیا۔ لیکن میری ماں نے آکھیا، پتر، ہن اوہ وقت لنگھ گیا، جیہڑا پیو تیریاں سمجھاندا سی نا گلاں تینوں، اوہ ہن دنیا تے کوئی نہیں رہیا۔ گل ایسے طرح ہی اے وی واحد اک پیو وے وی جیہڑا چاہندا میرے نالوں میرے پتر دا قد زیادہ ہووے۔ واحد اک پیو دا مشورہ مخلص ہوندا وے جیہڑا چاہندا کہ میرے پتر دا فائدہ ہووے۔ باقی کوئی وی دنیا دا بندہ تہانوں مشورہ دے دا تے اوہدے چ اپنا مفاد جڑیا ہوئے گا، اوہی مشورہ دے دا، دوسرا بندہ کوئی تہانوں مشورہ نہیں دیندا۔ ایسے طرح میں نا وی اج وقت اے، جو وی تہاڈا ماں پیو تہانوں گل کہندا وے، پیو تہانوں سمجھاندا، اوہ سچ سمجھاندا۔ پیو چاہندا جو میں 60 سالاں چ سکھیا، اوہ میرا پتر 20 سالاں دے وچ سکھ جاوے۔ میں نا خوش قسمت لوک نیں جیہڑے اپنے ماں پیو دیاں گلاں تے عمل کردے نیں، اپنی دنیا وی سوار لیندے نیں تے آخرت وی سوار لیندے نیں۔